بی زینب پاک سلام اللہ علیہا، او بی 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 موجود ہے، باقی پاک دامن بی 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 موجود ہے، اما جے کا تیرے دل دی تمنا ہوئے، تیرے دل دی آرزو ہوئے، تا آمین نال گھل چلا، لوگوں درخواڑ دے نال سنو، جیندیاں دیدار کر گھنا سجنوں ذرا سنو جڑا ویلے حضرت وہب بن عبداللہ قلبی دی اماں ٹران لگی حضرت وہب بن عبداللہ دی جڑی گھر والی ہے عبداللہ نے نمی کوار ہے نواں کوٹ ہے بی بی رون لگ گئی آخن لگی تیری اماں دا سونے نبی دے خاندان دیاں پاک دامن بی بیاں دا دیدار کرن زیارت کرن میں کو محروم نہ رکھ میں کو محروم نہ رکھ میں کو نہ پاک دامن بی بیاں دا دیدار کروا بیٹا وی نال چلیا ماں وی نال چلی ہے اور نوح بالی وی حضرت وہب بن عبداللہ قلبی دی گھر والی نال ہے سجنا اللہ واسطے ذرا غور فرمے سو لجپال دی لجپالی کو دیکھ لجپال دی لجپالی کو دیکھ لجپال کے کو آدھن لجپال کو آدھن جڑا ہاتھ پکڑے دے بل چھوڑے نا توڑ یاری نبھاوے توڑ دیاں لاوے دھوکھے باد نہ ہوئے والی کو نال لا کے جڑے ویلے خاندان نبوت پاک دا من بی بیاں دے خیمے دے قریب ہے پر میں نے امی غیرت اجازت نہیں دیندی ادب اجازت نہیں دیندا کہ میں رسول اللہ دے صاحبزادیاں دے خیمے دے قریب ونیاں عبداللہ قلبی حضرت امام حسین پاک دے کول بن کے عرض کریں دے اے سونے آپ اے لجپال حسین رسول اللہ دے نواسا میری اما آئی ہوئی ہے میری گھر والی آئی ہوئی ہے اگر اجازت دے ہو تو میں آپ دی اہل بیت تک پہنچا دے وا اور میں نے نہ کو بھیج رہو اجازت مل گئی ہے جڑے ویلے اجازت مل گئی ہے قافلہ نے رات رہنی آئی صبح ہو گئی ہے جڑے صبح ہو گئی ہے حضرت وہب بن عبداللہ قلبی دی اماں مہر آئی ہے فرمایا او میرا بیٹا ہن میں کو اپنا گھر چنگا نہیں لگدا ہن میں کو اپنے گھر دی چار دیواری چنگی نہیں لگدی اماں جی تو کیا چاہنی ہے پر میں نے زندگی دا پتہ نہیں جتے رسول اللہ دا رسول اللہ دا دھیا رسول اللہ دا نواسا پیا ویندے میرے دل دی تمنا ہے میرے دل دی آرزو ہے ساری زندگی دا میں اپنے گھر دے اندر گزاری ہے بقیا زندگی نبی دے دھیا دی غلامی دے اندر گزار دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان اہل بیت زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزیدیت بولو چاہے مردہ باد ایمان والو ذرا غور نال سنو جناب سیدنا حضرت امام حسین دے خیمے دے اندر جڑا اما رہن لگی تے گھر والی وہب دی آکھن لگی تیری اما دا نبی دی بڈھیاں دی خدمت کرے میں واپس ونیا میں بھی برداشت نہیں کر سکدی قلبی نے فرمایا اے میری اما اے میری گھر والی تسا میرے حسین دے گھر میرے حسین دے بیبیاں بھیڑی دے گھر دن غلامی کرو میں واب حضرت حسین دی غلامی کرے نا میں نہ دا نوکرا جو میرے اللہ دا فیصلہ سی جو تقدیر دا فیصلہ ہے او میں کو قبول ہے وپار پیا تھیندے ہن ذرا وپار اللہ مومنا نال وپار کریں دے قرآن اللہ کیا سبحان اللہ جن جی میں جن مچھلی پانی میں خوش تھیندی ہے نا
نبی دی آل دا ذکر سن کے مومن بھی میں خوش تھیندے ہاتھ اٹھا کے اپ سبحان اللہ سبحان اللہ سجنوں درائی میں ہاتھ اٹھاؤ میں قران سناواں قران سناواں کیا دعا منگو اللہ کریم میری تلاوت قبول فرماویں اللہ کریم میری تلاوت دا ثواب مدینے والے محباب دا توفیق محمد سیاستی والدہ صحبہ مرحومہ دے روح کو ثواب پہنچاوے سارے امین آکھاں اگر تو کھیر دی قیمت منگدی ہے جی میں کھان دے
اندر رسول منگیا کچھ قربان کر دیاں اج دا میں تری دی محرم دا پیاسا حسین وی تری دی محرم دا پیاسا میرے لج پال حسین دے کھیر پینے پیاسا پاک دا من پی میں پیاسا اج میرے گلو کیڑی قیمت ہمنی ہے پر میں نے پترا جان نے میری کھیر دی قیمت دنیا نال نہ لہا سکدا درم دی نال قیمت پوری نہیں کر سکدا اما تیرے کھیر دی قیمت کیا ہے سمجھنے پترا میرے کھیر دی قیمت میں پتر جوان بھی کرتا ہے سجنا ذرا غور دے نال سنو پر میں نے قیامت نہیں ہو سی 50,000 سال کا نہیں ہو سی حسین دے جھنڈے دے تلے ہو سی جڑے بدر دے شہید نے انہاں دے نال بھی ہو سی اوہ دے شہید بھی ہو سی حنین دے شہید بھی ہو سی سارے شہید جنا کٹھے ہو سن اون کہیں دے کئی شہید دی مڈھڑی ماں سی کئی شہید دی نوجوان ماں ہو سی شہیداں دی ماں دے بیٹھو سن میں فلاں شہید دی ماں ہاں میں فلاں شہید دی ماں ہاں میں فلاں شہید دی ماں ہاں جے تے شہیداں دا ماں اللہ دے ہاں اپنے اپنے اے دسیناں میں ٹھو سن اسا شہیداں دا ماں ہے شہیاں میں ٹھوسن بر میں مچنا ایک شہید عالم دی ماں بھی اسی تے آکسی کیا آکسی پر میں سن او شہید دا ماما اگر تو شہید دا ماما بننے میں نے پتر دی برکت حضرت حسین دی تکبیر رسالت شہادت امام حسین زندہ باد آنکھو چا زندہ باد ایمان والا اگر غور نہ سنو فرمان اما تو کیا کہنی ہے فرمان پترا میں چاہنی ہاں کہ اما تلی بات میں گردن نہ جھکا پاواں اون دی وار پشتاوا نہ ہوے کاش میں بھی شہید دی ماں ہوندی پترا رسول اللہ دا خون ہے خاتون جنت لخر جگرے اپنے نانے رسول اللہ دی شریعت دی بقا دی خاطر رب نال وفار کیتی کھڑے نانے دی شریعت دی بقا ایمان والا ذرا سنو جناب سیدنا حضرت وہاں بن عبداللہ قلبی نے کیا فرمایا فرمانے میری اماں سو میرے دودھ پلاون والی اماں جاناں تے نیویں میں اپنی دلہن دے نال میں اپنی کوار دے نال میں اپنی بیوی دے نال دو گل ہندا کر دینا ہاں میرے کو پتہ کاز بشریت اجروں دے حقوق دے اندر مکان کوئی کمی کوتائی تھئی ہوے پوتر میں نال چلدیاں سجنا تے سنا حضرت وہاں
حضرت زہرا دمیاں جو ہم دور کھنا ہو گئے ماں کمر النساء میں دن مر گئی ہے اپنی نو کو گھن کے آئی ہے تے آدھی پوہا میری بچی او میری تھی ہم دے نال دو گالی کر گئی میں پر خیال کریں میں پتر کو جہاد کی تے تیار کر گئی دے پتر کو شہید کر کی تے تیار کر گئی دے مطلب کوئی میٹھا گالی پہ کریں میں نے پتر دے ارادے دن میں کوئی لچک نہ پیدا تھی بچے ایسی ماں کا کھیر پیتا ہوا جنہوں نے وفا ہی وفا وفا دی فتلائی آخر لگی میرا سر کا تاج اجازت دینی ہے تو من لیکن میرا ایک مطالبہ ہے آخر دس تیرا کیا مطالبہ ہے فرمائے اتنی نہیں دسے گی میں کوئی ذمہ وار گھن سکتا میں زامن گھنسا زامن زامن ہی اپنی مرضی کا گھنسا اگر وہ زامن زمانت چار گھنے میں خوش ہوں فرمایا میری رفیق حیا تو زامن کون ہے فرمایا زہرا دلال ہے جنتی نوجوانوں کا سردار ہے نبوت کے بعد خوشبودار پھول ہے رسول اللہ کے جگر کا ٹکڑا ہے اگر حسین زامن بن ونجے تو میں اجازت دے دی فرمایا او چلو ماں نال شہزادہ وہب بن عبداللہ قلبی نال حضرت حسین دے قدمہ وچ پہنچن یا قدمہ وچ پہنچن نا تک رسول اللہ دا خون اک چا کے مئی دے چہرے دے نہیں دیکھے لجپال حسین نے منہ پھیر کے دے فرمایا نے واب اڑڑی ماں کو اور نوجوان بیوی کو نہ لا کے میرے کول کیا کرانا ہے اور میں نے سیاں میں خود نہیں آیا میں کو گھن کے آیا سمجھانے کی مار کا میں کو گھن کے آیا کیا ایمان والوں اگر سنو وہاں بن عبداللہ کل بی بی خاموش ہے ایدی اما حضرت بی بی قمر النساء بھی خاموش ہے وہ کوان بی بی مول پئی ہے اور میں نے میرے نبی دا نواسا جندی نوجوان دا سردار آج میرا خاوند تہاڈے قدماں دے اندر رسول اللہ دی شریعت دی بقا دی خاطر پیش کرنا چاہتے میں کو آخس میرے کو کئی غلطی کتائی ہوئے تا معاف کر اے میرا پیر حسین اللہ کی قسم چا کے پیا دیا میرے خامن کو کوئی کمی کتائی نہیں تھائی لیکن میں آخ کہ میری ایک میری میں تو زامن کنیا میرا ایک مطالبہ ہے میرا مطالبہ قبول نہ کرے میں راضی کہیں میرے لجپال حسین Yeah.
ہے بدلی ملنی نہ. کیا مطالبہ ہے؟ بی بی نے فرمایا میرا مطالبہ یہ ہے حسین آپ ضامن بنو کہ جڑے ویلے گردن کٹوا کھسن دے جنت دے ہورا گھنن واسطے آسن میرے خامن کو آکھو میرے بغیر جنت دے داخل نہ تھی. میرے بغیر جنت دے داخل نہ تھی رے میں کو نہ لا کے چلے جنت دے اندر. توجہ حضرت امام حسین نے ایک ایمی آنکھ مبارک جی بندہ مراقبے وچ ویلے اے ایمی گردن مبارک جھکائیے اکھ کھول کے فرمائے بیٹی میں حسین ضامن ہوں تیرے بغیر تیرا خامن جنت دے جنت سے. نعرہ تکبیر آخر جملہ ذرا بولنا رسالت چرے تھا اجازت مل گئی ضامن نے ضمانت لے لی تھی جوان تلوار چاہ کے اترے خدا دی قسم چاہ کے پیدا جوان نے ایسے جوہر دکھا لین یزید ہم کٹے کٹ کٹ کے سکتے لیکن آپ واپس ولن تے آپ کتنے اللہ عطش اے حسین دادی ترہ لگی ہے. حضرت امام حسین نے فرمائے فرمینے وہاں وہ دنیا دا پانی پسند کرے سے یا حوض کوثر دا پانی میرے نانے مصطفیٰ دے ہاتھوں جو پسند کرے سے اور میں نے سنیا میں کو دنیا دے پانی دی ضرورت نہیں میں کو تو دے نانے مصطفیٰ دے ہاتھوں جو حوض کوثر دے پانی دی ضرورت ہے. فرمینے جا اللہ تے وہ کامیاب کرے جان لڑدیاں لڑدیاں جوان دشمن کو قتل کیتے حتیٰ کہ اپنی گردن کٹ ویج گئی ہے دشمن کو پتلا کے وہاں بن عبداللہ دی اما علاقے دی جو ہائی کھیر دا مطالبہ کیتے کہ میرے کھیر دی قیمت ادا کر اونا نے بطور تنز سر جا کے وہاں بن عبداللہ قلبی دی مال پس سجے آنکھے میں اور کمر نسا گھن کھیر دی قیمت ادا